صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. آخر تک کہہ دے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. میں تسلیم کردہ گناہگار ہاں میں اچھے بول جے بولے نے معاف کر دے. میں تسلیم کردہ گناہگار ہاں میں اچھے بول جے بولے نے معاف کر دے. تے سر سٹ کے منگدا سر سٹ کے منگدا رحم تیرا کدوں کہندا و میں انصاف کر دے. تے میری پہنچ صرف اتھوں تیک زیا ربا معاف کر دے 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 ربا معاف کر دے. کہہ دیو ربا معاف کر دے ربا آخر تک کہہ دیو ربا معاف کر دے ربا معاف. تے پھر بگڑے سارے کم بناوندا اللہ اے مانیاں دی گل بناوندا اللہ اے. اساں ساریاں دی گل بناوندا اللہ وعدے دے مطابق اساں ساریاں دی گل بناوندا اساں ساریاں دی گل بناوندا. پتھر دے وچ کیڑے نوں وی فکر نہیں کیونکہ کر کر رزق پہنچاوندا. ایسے نہیں کیونکہ کر کر رزق پہنچاوندا کیونکہ کر کر رزق پہنچاوندا اللہ اے بختاں دے ماریو رب نو یاد کرو. کیوں ستے ہوئے بھاگ جگاوندا ستے ہوئے بھاگ جگاوندا. پتھر دے وچ کیڑے نوں بھی فکر نہیں کیونکہ کر کر رزق پہنچاوندا. اے بختاں دے ماریو رب نو یاد کرو کیونکہ ستے ہوئے بھاگ جگاوندا اللہ اے. تے اگے کہہ کے مینوں یاد تو کر میں تینوں یاد کر
او وچ قرآن دے خود فرماؤندا وچ قرآن دے خود فرماؤندا اللہ ہے۔ والد صاحب نے اس میں جملہ ایڈ کیا، اس میں جمع کیا کہ محمدہ تو پیار ہے دیکھیا دنیا تے او سو گنا ود پیار کریں دا اللہ نہیں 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 سو گنا ود پیار کریں دا اللہ تو پھر ہم ذکر کیوں نہ بلند کریں؟ بولو اللہ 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 بگڑے سارے کم بڑھوندا اللہ بولو بگڑے سارے کم بڑھوندا اللہ بگڑے سارے